کہ جس طرح 12 مہینے تے اللہ دی ذات نہیں بنائے، لیکن 12 دے وچوں 4 حرمت والے اور انہاں سارے مہینیاں جو عظمت والا رمضان مبارک دا بنایا۔ پانی تے سارے ہی اللہ پاک دی تخلیق ہے۔ اسی سوچنے کہ ساڈے گھر دا پانی بہتر نہیں، فلاں کھیتر فلاں جگہ تے نلکے دا پانی بڑا اچھا ہے، فلٹر لگا کر کے پانی نو بہتر بنا کے اپنے واسطے استعمال کرنے ہاں۔ تخلیق تے ساری میرے مالک دیے، لیکن سارے پانیاں چو آقا اگر اللہ نے فقیت عظمت رحمت شفاواں اگر رکھیاں نے تے آپ زمزم دے اندر ہے تے سارے اللہ دے گھر نے، لیکن سارے گھراں چو اللہ نے اگر سب تو زیادہ عظمت عطا فرمائی ہے۔ اگر اللہ الرحمن نے عظمت عطا فرمائی ہے، لیکن اللہ پاک نے جیڑیاں عظمت بیت اللہ نو عطا فرمائی ہیں، او عظمت کسی اور مسجد نو میرے مالک نے عطا نہیں فرمائی۔ اسی طرح نبی تے سارے اللہ نے بھیجے نے، اور سارے نبیوں تو اعلیٰ اگر شان مقام دے لحاظ نہ دیکھیا جائے تے آمینہ دلال علیہ السلام نو اللہ نے فضیلتاں عطا فرمائی ہیں، لیکن بعض ایسیاں خوبیاں بعض ایسیاں اللہ پاک نے جڑیاں خوبیاں میرے محبوب نو عطا فرمائی ہیں، او کسے نبی نو بھی اللہ نے عطا نہیں فرمائیاں۔ حقیقت بات ہے، معاشرے جو فتنہ ختم ہو جاندہ ہے، معاشرے جو نفرتہ محبت اندر تبدیل ہو جاندیاں نے، جڑے لوگ میرے محبوب پیغمبر علیہ السلام دی ذات پاک نو جان لیندے نے، پرکھ لیندے نے، سمجھ لیندے نے کہ او نبی اتنی عظمت شان والے کہ جنہاں نو اللہ پاک نے ایسا اعزاز عطا فرمایا ہے کہ جڑا نبیوں نو بھی نہیں ملیا، تے اللہ دے ولی مقابلے دے اندر کیویں آ سکدے نے۔ آئیے غور کیجئے، اللہ نے نبیوں نو بھیجیا، اور ہر نبی نو بھیجن دا مقصد کہ جس طرح اللہ پاک نے خاصے اپنے محبوب نو عطا فرمائے۔ نبی آدم علیہ السلام دا انتخاب میرے مالک نے فرمایا، اور آدم دا معنی گندمی رنگ والا، اور وہ دیاں وضاحتاں شریعت نے بیان فرمائیاں۔ اسی طرح نبی یعقوب علیہ السلام آئے، اے 2 بھائی کٹھے جرمہ پیدا ہوئے سن، پہلے بڑا بھائی نال اے حضرت یعقوب علیہ السلام پیدا ہوئے۔ انہاں دا نام ہی اس لحاظ نہ رکھیا گیا، یعقوب یعنی کی معنی بنے گا بعد اندر آن والے۔ اسی طرح حضرت نوح علیہ السلام، اللہ پاک نے نبی نوح دا جڑے نام دا انتخاب فرمایا ہے، ایدہ معنی کی ہے راحت والا، سکون والا۔ بعد جڑے لا علمی دا شکار اور نہ سمجھن والے نوح دا معنی نوحہ کر دینے، لیکن لفظ نوح دا معنی نے راحت سکون والا۔ اگر لفظ ہوئے گا نا نوحن، نون دی جگہ پیش آئے گی پھر نوحہ بنے گا، لیکن حضرت نوح علیہ السلام دا نام، کیونکہ میرا ایمان ہے کہ انبیاء دے ناماں دا انتخاب بھی آسمان والے خدا نے فرمایا ہے، کیونکہ دنیا دی اندر ویکھی دا ہے اللہ کسے نو پتر دیندا ہے، بھائی آکھدا ہے میں ہی دا نام رکھنا ہے، بھتیجے دا نام میں رکھنا ہے، بھانجے دا نام میں رکھنا ہے، دادے آکھدے نے پوترے دا نام میں رکھنا ہے، بیٹیاں آکھدیاں نے ویر دا نام میں رکھنا ہے، لیکن جڑے انبیاء دے نام نے وہ اللہ پاک نے وہی انہاں دے
کے ذہن اندر ڈال کے خود ہی انہوں کا انتخاب فرمایا ہے. اور اسی طرح نبی موسیٰ علیہ السلام کہ یعنی دا معنی کی یہ پانی چو نکلن والے جدو اللہ اکبر اعلان ہو گیا ہے جابر حکمران دی طرفوں کہ بچیاں نو قتل کر دیو, بچیاں نو زندہ رہن دینا ہے, اور انہاں دی بال دا صندوق اندر نبی نوح علیہ السلام نو پا دیتا ہے اور پانی دی سپرد اللہ دی سپرد کر کے پانی دی اندر بہا دیتا ہے. پکڑیا گیا, دیکھیا بچہ بڑا حسین ہے, نبی تے ویسے ہی بڑے پیارے بڑے حسین ہویا کرتے نے, جدو دیکھیا نا تو دا نام ہی رکھ دیتا موسیٰ علیہ السلام, یعنی پانی دے وچوں نکلن والا. تے میں قربان جاواں میرے محبوب دیاں واریاں آئیاں اللہ نے انج دے نام رکھے نے, ہر بندہ عظمت نو منن واسطے تسلیم ہو گیا ہے, ہر بندہ منن واسطے مجبور ہو گیا ہے. میرے پیغمبر دا ایک ذاتی نام ہے محمد, جنہوں سرکار نال پیار محبت دا اظہار کر لو, جو رہا گپاں جی ٹائم کڈنا ہے بہانے نال ہی درود پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم. یعنی کی معنی کہ ایویں مبالغے دا سیغا کہ تعریف کیتا گیا میرے پیغمبر دا نام ہو جدا معنی تعریف کرنے والے, یعنی جدی تعریف کیتی جائے, اور میرے پیغمبر دی ذات پاک ہوے جدی تعریف سارا جگ ہی کر رہے ہیں. اور انسان تے انسان رہے, میں نہ جنات تے جنات رہے. میرے محبوب او نے اللہ نے اگر نام محمد رکھوایا ہے, نام اگر ذہن اندر ڈال کے محمد صلی اللہ علیہ وسلم رکھوایا ہے کہ او دا سعودی تعریف سارا جگ ہی کر رہا ہے. سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے اللہ بھی اپنے نبی دی تعریف کردا ہے. کس انداز دے نال فرمایا بسم اللہ الرحمن الرحیم والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی. کتے سمداد دے نال بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. کتنے سمداد دے اندر اللہ اکبر فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کتے میرے پیغمبر دے حداں دا ذکر آیا. اللہ فرماندے نے وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما. آقا نے چادر لئی ہے نا اوپر, اللہ نے انداز بدل لے ہیں. فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر. کہ نماز کا ذکر آیا تے انداز اس طرح بدلے ہے. بسم اللہ الرحمن الرحیم یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. میں قربان جاواں چہرے دا ذکر آیا تے انداز ہے بدلے ہے. قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها. میں قربان جاواں کتے میرے پیغمبر دے تاج دا ذکر آیا تے فرمایا ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم.
میں اپنے پیغمبر دی عظمت تے شان تو قربان جاواں جے میرے پیغمبر دی زندگی بچپن لٹپن آقا دی زندگی دا ذکر خیر ہویا ہے اللہ نے انداز اس طرح بدلے ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما میں اپنے پیغمبر دی عظمت تو قربان جاواں اور میں ویکھو اللہ دا قرآن پڑھ کے تے ویکھو میں اللہ دے نبی دی شان تو قربان جاواں میرے نبیوں نے جنہاں دیاں ویکھو نا نصیب اپنا اگر کسی اندر بندہ خوبی ویکھدا ہے او دی خوبی نو دیکھ کے باپ او دے تے راضی ہوندا ہے باپ اچھی الفاظاں نال یاد کردا ہے بھائی ویکھدا ہے بھائی خوشی دا اظہار کردا ہے ہمسایا ویکھدا ہے یار میرے نال بڑا اچھا تعلق ہے ہمسایا او دے واسطے تعریف دے جملے بولدا ہے اور او دیاں اچھائیاں نو بیان کردا ہے اور میں قربان جاواں میرے پیغمبر دی ذات کیڑی ہے جدا نام ہی ہے محمد صلی اللہ علیہ وسلم کہ آسمان والا خدا بھی تعریفاں پیا کردا ہے اور حالت کے کیفیت کی ہے دل کر رسول فضلنا بعضهم علی بعض اللہ نے عظمت عطا فرمائیاں نے دوسرا نام میرے پیغمبر دا احمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا ذاتی دوسرا نام احمد ہے ایدہ کی معنی ہے کہ میرے نبی علیہ السلام تعریف کرنے والے یعنی اللہ دیا باتاں لوگاں تک پہنچانے والے اپنے مالک دا پیغام ہر جگہ پہنچانے والے میں قربان جاواں جے میرے مالک نے اپنے محبوب دیا طریقہ مختلف شکلاں ویکھیاں نے اگر میرے نبی دا مکے دیا گلیاں جو گزرنا ویکھیا تے فرمایا اللہ اقسم بہذا البلد میرے پیغمبر دا بدر دا مقام ویکھیا اوتے اس انداز نال قرآن اتار کے تے آقا نو حوصلے تسلیاں تے شان تے عظمت دے جملے بولے نے تے اسی طرح میرے آقا علیہ السلام نے بھی اللہ دیاں تعریفاں بیان کرن دا حق جیڑا ادا ہی کر چھڑیا ہے کیسے کیسے حالات میرے پیغمبر نے دیکھے مکے دے اندر یارو کیڑے ایسیاں مشکلات دے پہاڑ میرے پیغمبر دے نہیں گرے اپنے نے بیگانے نہیں اپنے سکیاں نے میرے پیغمبر نو کیڑا دکھ نہیں دیتا مکے دے اندر شہب ابن ابی شہب ابی طالب دے اندر انہاں نو بند کر دتا گیا ہے جیلاں دے اندر بند کر دتا گیا ہے میرے پیغمبر دے گل دے اندر کپڑے پا کے کھچیا گیا میرے پیغمبر نو ٹیف اندر پتھراں دا وجنا آقا دا سر سجدے اندر تے کمیاں اجڑیاں دا رکھ دینا ہر قسم دیاں مشکلات دا سامنا کیتا ہے لیکن میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام نے جیڑی میرے مالک نے ڈیوٹیاں لگائیاں نے جیڑی میرے پیغمبر دی ڈیوٹی اللہ نے لائی ہے یا ایھا الرسول بلغ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس ان الله لا يهدي القوم الكافرين دل برداشت تو میرے پیغمبر نہیں ہوئے میری تیری حالت کی ہے ایک دفعہ کسے نو کہہ دئیے آؤ بابا جی نماز پڑھ لو کہہ دے نا سانو ویکھیا میں وڈیا نمازیاں نو دوسری دفعہ سی او دا رستہ بلا دینے ایک دفعہ کسے نو کہہ دئیے نا انہاں
चलिया इन्हां धगियां च कोई ताकत ते वैल्यू नहीं जे। ओए आखणो वेखिया तेनू वड्डे मलवाने नु, मैं वेखिया तेनू वड्डे तौहीद परस्त नु। दूसरी दफा साडा दिल नहीं करदा ओनू कहम ते। अल्लाह जानदा है किसे नु बंदा कह दवे यार पता लग्या तू चोरियां करना ते इन्हां नु छड्ड दे, इहदे नाल मालिक नाराज हुंदा ते अगले दी शजरा नसब खोल के बह जांदा है। ओ बड़ियां गल्लां करना वेखिया तेनू वड्डे नमाजी ते हाजी नु असी दूसरी दफा दा रस्ता बना देने तेरे नसीब ने जो करना ही कर ले। और मेरे पैगंबर नु लोकां अस्तगफिरुल्लाह दीवाना भी आखे है, मेरे पैगंबर नु लोकां मजनून भी आखे है, मेरे पैगंबर नु लोकां पागल भी आखे है। अस्तगफिरुल्लाह नाउज़ बिल्लाह। मेरे पैगंबर ने हौसला नहीं छड़िया, हालत कफियत की बनी है। और बच्चा डंका इस्लाम दा जग अंदर कुफर शिरक वाले कम तोड़ दिते, जेड़े खानदानी बुत पूजदे सन मुंह उन्हां दे कुदरती मोड़ दिते। होया अमन अमान नसीब विच दुनिया, होया अमन अमान नसीब विच दुनिया, रिश्ते अल्लाह दे नाल जितों जोड़ दिते। अज भी अमर होएगा जो रिश्ते साडे रब नाल जुड़नगे ते अल्लाह दे नबी ने हिकमत अमली नाल मक्के च ऐसी दावत नु फैलाया है, हर घर दे अंदर दीन इस्लाम आम हो गया है। किसे दे बेटे कलमा पढ़िया है, किसे दे बाप ने कलमा पढ़ लिया है, किसे दे भाई ने कलमा पढ़ लिया है। फिर जो आका दियां ऐसियां मेहनतां ते हिकमत अमली नु वेखिया ते मोहब्बत दा इजहार असी इंज करने आ। उठो सईयो नी पढ़ो दरूद हजरत जिस दसे रा इस्लाम वाला, नहीं ता पूजे भी सी असी कौम दा, भुलिया रहना सी रा कुरान वाला, नाले पूजना सी असां ते ओते आनो, नाम जपना सी राम राम वाला। अल्लाह पाक दा बहुत एहसान होया इस उम्मत दे खैरुल इनाम वाला। अल्लाह ने खास इनाम आका दी आमद दे नाल फरमाया है। मेरे वीरो है दो सिफतां जिन्हां दे मैं नहीं बड़े आला ते बड़ियां अजमतां वाले, जिदे विचों मेरे पैगंबर दी आमद तो पहला किसे नबी नूं है खासा मिलिया ही नहीं। आओ जरा गौर करे आजे मेरे पैगंबर दी आजमतां ते शानां दे की कहने ने। अल्लाह ने किस अंदाज नाल अजमतां फजीलतां अता फरमाईयां ने, किस कदर अल्लाह ने रुतबे अता फरमाए ने। आइए गौर कीजिए अल्लाह अकबर मेरे पैगंबर दा जेड़ा माना मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा यानी तारीफ कीता गया, अजमत वाला तारीफ कीता गया है। इहदे विचों ही निकलदा महमूद मेरे पैगंबर नूं अल्लाह ने एक ऐसा एजाज अता फरमाया है। अल्लाह ने कुरान दे अंदर अपने पैगंबर नूं हुक्म ऐलान फरमाया है। अल्लाह फरमांदे ने वामिनल अल्लाह फरमांदे ने वामिनल लैली वतहज्जद बिही नाफिलतल लक असा अन यबअतक रब्बुका मकामम महमूदा। अल्लाह ने जेड़ा मुकामे महमूद मेरे पैगंबर नूं अता फरमाना है ओ की है। संतो की वालिया अपने अपने नजरियात अपनी जगह ने, सोचा साडियां अपनी जगह ने। अल्लाह कोलों दुआ करया कर अल्लाह क़यामत नूं ऐ मुकाम जेड़ा अल्लाह ने अपने नबी नूं अता फरमाना है, अल्लाह आका दी सिफात अंदर सानू भी शामिल फरमा लवे। मेरे अल्लाह ने जेड़ा अता करना है फरमाया मेरे पैगंबर दी तहज्जुद दी नमाज अदा करया करो। मेरे कलमा पढ़न वाले मुसलमान वीरो असी ते पंज नमाज़ां वैसे ही अपने ते बड़ा बोझ समझने आ, असी पंज नमाज़ां अपने ते वैसे ही बड़ी मुशक्कत समझने आ। अल्लाह अकबर अल्लाह जानदा पुछो ना नमाज़ियां दे कोलो जिन्हां ने कदे गर्मियां दियां परवाहां नहीं कीतियां, जिन्हां कदे सर्दियां दियां परवाहां नहीं कीतियां। अगर गर्मी आई है ते फजर दी नमाज दी परवाह नहीं नींद पूरी होई ते नींद नूं ठुकरा देंदे ने। दिल अंदर सोचदे की ने अगर अज मैं दुनिया ते नमाज वास्ते नींद ठुकरावांगा ते अल्लाह कब्र च मैनूं आराम ते सुकून अता कर देवेगा। और अगर बंदा
सर्दियां दियां रातां ठंडे पानी नाल वुजू कर दे, ठंड ते लगदी है, बिस्तर छड्डण ते दिल ते नहीं करदा, लेकिन सोचदा मालका मैं तेरी रजा दी खातर गरम बिस्तर छड्डिया ते ठंडे पानी नाल वुजू कीता है, इहदे बदले अंदर मेरी कबर नूं भी जहन्नम दे गड़े तो बचा के ते कबर नूं भी ठंडिया फरमा दई। दिल अंदर जो तंगा होंदियां ने ते मेरे अल्लाह अकबर, मेरे अल्लाह ने फरमाया है वा मिनल लैली फतहज्जद बिही नाफिलतल लक, फरमाया सोनिया तहज्जुद दी नमाज अदा करया करो, इहदे नाल असीं तुहानू मुकामे महमूद अता करांगे। ओ की है अल्लाह अकबर, क़यामत दा दिन होएगा, सारे लोग जमा होणगे, जदों अज सूरज बिल्कुल सर दे करीब आ गया है। बड़ा मशहूर वाकया मैं इशारा गल करना चाहना, हर नबी को लोग जान गए, नबी नूह को जान गए, नबी मूसा को जान गए, नबी यूसुफ को जान गए, नबी यकूब को जान गए, सारे नबी ठुकरा देंगे, इनकार कर देंगे। लोग की कहेंगे आओ साडी सिफारिश अल्लाह दे अगे करो ना, फिर सारे इकट्ठे होके मेरे पैगंबर दे कोल आ जाएंगे। फिर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मैं शिफाते कुबरा करांगा, बड़ी शिफात करांगा। मेरे कलमा पढ़ने वाले मुसलमान वीरा, अल्लाह जानदा मैं जेड़ा माशरे दे अंदर वेखिया है, खाब कोई भी ताल्लुक है, जेड़ी भी जमात ना ताल्लुक है, हर बंदे नूं अल्लाह जानदा मैं वेखिया है, भावें कदे सारी उम्र मस्जिद च नहीं ना पढ़िया, ईद भी साल बाद पढ़ लईए ते ठीक है, नहीं पढ़ी ते ओदी ज़बान ते भी अल्फाज की हुंदे ने, है ते बड़ा गुनाहगार हां। आका ने सिफारिश कर दी शायद मेरा भी बेड़ा पार हो जाए, लेकिन कभी असो ऐ नहीं सोचिया को शिफात मिलेगी किवें, नसीबां च किवें हासिल होएगी। घर बैठे कुछ लभदा नहीं, जिवें एक बंदा ही ना आख लगा कि अल्लाह ते जेड़ा तवक्कल करदा है अल्लाह नूं सब कुछ अता बिन मंगे अता कर देंदा, आंदा अज मैं मेहनत मजदूरी नहीं करनी, घर बह के ना अल्लाह ते तवक्कल करना है। सारा दिन बैठा रहा कि तो रोटी आ जाएगी, अल्लाह ते जो तवक्कल कर लिया, दरवाजे वाले नजर आने, बार बार देखदा किसे पासे आ जाए, कोई मामला हल ना होया ते पिछले टाइम शाम तो थोड़ी देर पहला मकान की छत ते चढ़दा, कदे अंजा आसमान वाल वेंदा, अल्लाह मैं तेरे ते तवक्कल कीता, करनी ऐसी हुई बनेरे तो पैर फिसलिया, बंदा जमीन ते गिरिया, लोग महल्ले वाले सोचिया छत तो डिगा मर गया, पता नहीं की बने, कोई आया दुध ले आ रहा है, जी नूं दुध च घिओ पा के देवो, मुख्तलिफ जदों ने चीज़ां वेखियां ढिला जा मुंह करके आंदा अल्लाह देंदा ते है पर हड्डियां पसलियां तोड़ के देंदा है, घर बैठे ते नहीं ना लभदा। एवं मैं भी कहा कि मैं मुस्तफा दे नाल प्यार करने वाला आका दा दीवाना हाँ, आका दा परवाना हाँ, तेरे जज्बात अंदर शक नहीं, तेरी अकीदत अंदर शक नहीं, तेरी मोहब्बत अंदर शक नहीं, अल्लाह की कसम वाकईतन मुस्तफा की मोहब्बत साडे दिलों ते वसदी, लेकिन कभी ऐसा नहीं सोचिया कि मुस्तफा की शिफात किवें नसीब होनी है। और मैं कुर्बान जावा, बादशाही भी ओनू क्या जांदा जेड़ी अगले दे दिल ते वसे। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह बात याद आई, बगदाद के इलाके अंदर गए, लोग उन्होंने इस्तकबाल वास्ते इकट्ठे हो रहे ने, जमा हो रहे ने, बड़ी दुनिया अल्लाह ने शान ही बड़ा अता कीता आका दी गुलामी दी वजह तो। 16 साल दी उम्र अंदर उन्हें सहीह बुखारी लिख दी सी, इतनी अल्लाह ने दीन दी मार्फत अता फरमाई, लोग जमा हो रहे ने, 100 नहीं 200 नहीं 400 500 1000 नहीं, हजारां दी तादाद अंदर मजमा है। जेड़ा वक्त दा खलीफा है, जेड़ा वक्त दा हाकम है, ओदी बीवी इंज अपने मकान दी छत ते चढ़ जांदी है, आखदी है लोग बड़े जमा हो रहे ने, आखिर की वजह पे लोग क्यों जमा हो रहे ने,
اللہ اکبر کسے آکھیا نہیں اللہ والیے امام بخاری میرے پیغمبر دی حدیث لکھن والا آقا دا غلام تے نوکر آ رہا ہے تے جدوں نے منظر تک آئے تے اپنے شوہر نو آندی ہے اے تسی حکومت کر دے ہو لوکاں تے ڈنڈے دے ذریعے تسی لوکاں تے مسلط ہوئے ہو اپنی عدالتاں دے ذریعے لوگاں نو اپنی بادشاہت منواندے ہو تسی اپنی عدالتاں دے ذریعے لوگاں نو اپنی بادشاہی منواندے ہو تسی اپنے سپاہیاں دے ذریعے اوے اصل بادشاہ تے پیغمبر دے نوکر نے جنہاں دی بادشاہی لوکاں دے دلاں تے راج پئی کر دی ہے اللہ جاندا ہے ساڈا کوئی مول نہیں اگر سی آقا دے صحیح معنی اندر غلام بن گئے تے اللہ دنیا جبیستہ عطا کر دے گا بیماری اصل ساڈے اندر کی ہے اسی آنے جی انج کر لیا تے لوگ انج کہن گے داڑھی رکھ لے لوکاں کہنا مولوی بن گیا ہے اگر میں نماز پڑھ لی لوکاں کہنا بڑا نمازی بن گیا ہے کمیاں ہر بندے تو ہو جاندی ہیں لیکن اسی اپنی انا پرستیاں سامنے رکھ لینے ہاں کیڑے لوگ نے جنہاں نو پیغمبر دی شفاعت نصیب ہوئے گی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا ذرا اپنے پنڈ دی سطح تے ویکھ لے اپنی تحصیل دی سطح تے دیکھ لے اپنے ضلع دی سطح تے ویکھ لے اسی نہ بندہ ویکھنے آ مثال للیانی تھانہ ہے اسی اوتے سانو کوئی معاملہ پیش آ جاندا ہے ساڈا جیڑا مسئلہ ہے ایس ایچ او دے تے غور نہیں کردا اسی نہ اپنے پورے علاقے تے نظر مارنے آ کیڑا ایسا بندہ وے جدی ایس ایچ او نے نہیں موڑ جدو سی آپس گل بات کرنے نا آپس دی اندر گفتگو کرنے آپس اندر گلاں کرنے اے جی میں فلاں بندے نو آکھے آئے تے او میری جڑی گل ہے میری بات ہے میرا پیغام او دے تک پہنچائے گا میرا معاملہ حل کرے گا تے نال دا بندہ کہندا ہے میں ویکھیا ہی او اینے جوگا ہی نہیں ہوندا نا کئیاں نو پتہ ہوندا ہے فلاں بندہ کنے منہ پانی چوے فلاں بندہ کنے منہ پانی چوے تے جدا پتہ ہے علاقے دی اندر دبدبا بھی ہے علاقے اندر رو بھی ہے اوے ایس ایچ او کی تھانے دار نے ایس ایچ او تو بد کے اگر کوئی ڈی ایس پی ہے اونے بھی ایدی موڑنی نہیں اللہ جاندا او دے تے درتا بڑی ہوندی ہے او دے تے اعتماد بڑا ہوندا ہے ایدے ذریعے تے خیر ہو جائے گی اللہ اکبر میرا ایمان ہے کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدو سفارش کرنی ہے رب نے مننی ہے میرے مالک نے مننی ہے میرے مالک نے پوریاں کرنیاں نے کیڑے لوگ نے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے جیڑا بندہ اذان سندا ہے جیڑا بندہ اذان سندا ہے اذان دے جملیاں دا جواب دیندا ہے پھر میرے آقا فرماندے نے میرے تے درود پڑھدا ہے اللہم صلی علی محمد و علی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اذان سنیے اذان دے جملیاں دا جواب دیندا ہے پھر میرے پیغمبر تے درود پڑھدا ہے میرے ویرو میں لکھ دفعہ کہنا وا اپنی سوچ اپنی جگہ ہے اپنا ذہن اپنی جگہ ہے جماعتاں تے معاملات اپنی جگہ نے لیکن میرے پیغمبر دی تعلیم کی ہے پھر اذان دا ثواب دیندا تے درود پڑھدا ہے پھر دعائے وسیلہ پڑھدا ہے آقا فرماندے نے اس بندے دی شفاعت میرے تے واجب ہوئے گی کل قیامت نو دی اللہ تو میں سفارش کراں گا اس بندے دی آؤ میرے ویرو جیڑی گل عرض کرنا چاہنا اے اعزاز اگر اللہ نے عطا فرمایا تے میرے پیغمبر نو عطا فرمایا ہے پھر تائیں فرمایا تلک الرسل فضلنا بعضهم علی بعض
بعد اللہ نے بعض رسولوں کو بعض دے فقیہت عطا فرمائی ہے. آؤ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو غور کر دے آنا, توجہ کر دے آنا. ہن دوسرا جیڑا میں دوسرا پیغام جیڑا عطا بیان کرنا چاہنا, میرے نبی نو اللہ نے رسول بھی بنایا ہے. رسول دا کی معنی ہے؟ قاصد, پیغام دین والا, یعنی پیغام دین والا. اے صفت رسول ایک صفت ہے تے جدوں ایدے نال اللہ لفظ ملایا جائے گا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, یعنی میرے پیغمبر اللہ دے بھیجے ہوئے قاصد نے, میرے اللہ دے پیغام پہنچان والے. ویکھ لو نصیب اپنے, اج بندے نو کسے نو اللہ عزت عطا کردا ہے اور بینر چھپاوندا ہے, اشتہارات چھپاوندا ہے. اے جی مینوں اللہ نے فلاں وزیر دا قاصد بنا چھڑیا ہے, فلاں ایم این اے دا مینوں اللہ نے مشیر بنا چھڑیا ہے, میں فلاں چودھری دا مشیر بن گیا ماں, میں فلاں ایم پی اے دا جیڑا وے او دا سفیر یعنی او دا قاصد بن گیا ماں. پر میں آقا دی عظمت تو قربان جاواں, میرے پیغمبر اگر قاصد نے تے میرے رحمان دے قاصد نے. قرآن نے بھی آکھے ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اللہ دا پیغام میرے پیغمبر دے سینے تے اتردا ہے, میرے پیغمبر اللہ دے احکامات اگے پہنچاندے نے. اے بھی خاصا اللہ نے اپنے نبی نو عطا فرمایا ہے, اے عظمت اللہ نے اپنے نبی نو عطا فرمائیاں نے. اور اس تو علاوہ جڑی اگلی صفت غور کرنا, فرمایا علم نشرح لک صدرک, اساں اپنے پیغمبر دا سینہ کھول دیتا ہے, اپنے نبی دا سینہ کھول دیتا ہے. اگر بندہ اس قرآن دی آیت تے نظر مار کے ویکھے, اللہ جاندا ہے میرے ناقص علم دے مطابق اے خوبی اللہ نے اپنے محبوب کو علاوہ کسے نبی نو عطا ہی نہیں کیتی. تسی کہو گے کیویں؟ نبی دی عظمت والے نبی موسیٰ علیہ السلام بھی اللہ دے بڑے لاڈلے نبی نے. ہن اللہ میرے نبی نو خود کہہ رہے نے اساں تواڈے سینے نو کھول دیتا ہے, اور سینہ صدر کر چھڑیا ہے, سینے نو کھول دیتا ہے. تے حضرت موسیٰ علیہ السلام آپ اللہ کو دعا کر رہے نے کی ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. آپ کہہ رہے نے اللہ میرا سینہ کھول دے, میری زبان دیاں گیراں کھول دے, اللہ میرا سینہ کھول دے. میرے پیغمبر دیاں باریاں آئیاں, فرمایا سی تیرا سینہ کھول دیتا ہے. تے اللہ دے نبی فرماندے نے, اللہ جی دے خاص رحمت فرماندے نے, انہوں اللہ دین حق تے دین اسلام دی سمجھ عطا کر دیندے نے. دینہ للاسلام, دین دی اللہ سمجھ عطا کر دیندے نے. اور نہ جدوں بھی کوئی گفتگو سنو, بیان کرنے والا وہابی ہوئے, بیان کرنے والا حنفی ہوئے, بیان کرنے والا شیعہ ہوئے, بیان کرنے والا دیوبندی ہوئے, کدی بھی سینہ تنگ کر کے دی گفتگو نہ سنیا کرو. سینے نو تنگ یعنی فراخ دلی دا مظاہرہ کرو. قرآن میں بھی آکھیا ہے نا لا اکراہ فی الدین قد تبین الرشد من الغی فمن یکفر بالطاغوت ویؤمن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا واللہ سمیع علیم. جنو آقا نال پیارے کہو سبحان اللہ. فرمایا سینہ جیڑا بندہ زیر تے رکھ دے نا, یعنی اپنا کوئی بھی معاملہ زیر چ رکھ لیا ہے, یعنی میں ہی حق دیواں یا ایسی چیز نو زیر چ بٹھا لیا, اس بندے نو کدے سمجھ نہیں آئے گی. کوئی بھی گل کرے فراخ دلی دا مظاہرہ کرو تے اللہ دین اسلام دی سمجھ عطا کرے گا.
ایدی دلیل کی ہے او میں شریعت جو عطا کر دوا شریعت جو بیان کر چھڑا میرے پیغمبر علیہ السلام دے پروانے نے حضرت جعفر تیار رضی اللہ تعالی عنہ آپ تے دیگر میرے پیغمبر دے صحابہ حبشے دی طرف ہجرت کیتی ہے تے چلے جاندے نے اور حبشے دی طرف ہجرت کیتی ہے تے چلے جاندے نے تے میرے پیغمبر علیہ السلام دے پروانیاں دے پیچھے کیونکہ جتھے سجن ہوندے نے اوتھے دشمن بھی ہوندے نے میرے محبوب دیاں بڑیاں مخالفتاں مکے والیاں نے نا کوئی چند بندے کلے انہاں نو پیغام دیتا جاؤ جڑا اتھوں دا بادشاہ حبشے دا عیسائی مسلک نالو دا عیسائی جماعت نالو دا تعلق کہ انہوں دسو آ جڑے تواڈے کول آئے نے اے جڑے مسلمان بن کے آئے نے اے باغی نے یعنی کسے نے اپنے ماپیاں دی بغاوت کیتی ہے کسے نے ماں چھڈی کسے نے باپ چھڈیا تے تواڈے کول آ کے بنا لئی ہے تے نال اے بات کہی کہ اے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بیٹا نہیں جے مندا اے نبی عیسیٰ علیہ السلام دی عظمت نو تسلیم نہیں کر دے تے جس وقت پیغام لے کے کافر گئے نے انہاں کافراں دا میسج آ کے بادشاہ نو دیتا ہے تے حضرت جعفر اور انہاں دے سارے ساتھی اکٹھے ہوئے نے انہاں حضرت جعفر رضی اللہ تعالی عنہ دا انتخاب فرمایا ہے حضرت جعفر نو آکھیا کہ تسی اس باب دا جواب دینا ہے انج سامنے بادشاہ بیٹھا ہے تے انج نبی دے پروانے بھی آ جاندے نے نبی دے ماننے والے تے آقا دے غلام آ جاندے نے انج ایک سیر تے مکے دے بھیجے ہوئے پاسد نے آکھ لگے جی ہے کہندے نے اپنی نال بغاوت کر کے آئے نے سن لو اللہ اکبر اسی او لوگ ساں کہ آقا دی آمد تو پہلے ساڈے ہاتھ جڑے نے خون اندر رکھے ہوئے نظر آندے سن ہاڈی او حال سی سانو اتنا علم نہیں سی ہوندا اسی اللہ تو علاوہ خیر اللہ دے سامنے سجدے کرن والے اور آپس دی اندر نفرتا نہ سانو کسے دی عزت دا خیال سی اور ایسی حالت سی جدوں حجر بیت اللہ دی تعمیر ہوئی حجر اسود دا پتھر رکھن دی واری آئی سارے قبیلے جمع ہو گئے اور اگے ہو کے لوگ کہندے نے ہر قبیلے دا سردار آکھے میں رکھنا ہے ایک بندے نے نا انج پانی دا پیالہ لائے او دے اپنا انج ہاتھ ڈبوندا ہے تے انج اپنی انگلاں باہر کڈیاں ہیں جدوں انج انگلاں کڈدا تے پانی دے قطرے انگلاں چوں گردے نے آندا اگر سانو نہ رکھن دتا تے انج خون دیاں ندیاں بہا دواں گے ایسیاں حالتاں تے اسی کفی اسی نہ سانو حیا دا علم سی نہ سانو کسے قسم دے امام دا علم سی ساڈے وچوں ہی آخر الزمان نبی آیا ہے اس نبی نے سانو دعوت دتی ہے تے اسی او دی دعوت نو تسلیم کر لیا ہے تے اگلی جڑی گل کہندے نے نا کہ اے حضرت عیسیٰ علیہ السلام نو نہیں من دے تے حضرت جعفر نے سورت مریم دی تلاوت کی تھی میں قربان جاواں پیغمبر دا پروانہ ہے پیغمبر دا دیوانہ ہے اور پیغمبر دا صحابی بڑے قرآن تے اثر نہ ہوے اللہ اکبر پڑھدیاں جدوں ایتھے آئے نے اور اس بادشاہ دے ہاتھ اندر ایک ککھ دا تنکا اس نے پکڑیا ہے تے انج اپنے متھے تے رکھے آئے متھے تے لگایا ہے تے جدوں پڑھدے ایتھے آئے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرم بوالدتی ولم یجعلنی جبارا شقیا جدو اللہ دے نبی دے پروانے صحابی نے قرآن پڑھے آئے حضرت عیسیٰ علیہ السلام دے بارے دس دینے کہ میں اللہ دا بندہ ماں اللہ نے منو کتاب بھی عطا فرمائی ہے اور اللہ پاک نے منو مبارک بھی بنایا ہے نبی ہوندا ہی مبارک ہے جتھے بھی ہون مبارک نے اللہ نے منو مبارک بھی بنایا ہے اللہ نے منو مبارک بھی بنا ہن کہہ رہے نے پیغمبر دے
صحابی تے پیغمبر دا پروانہ وا اوصانی بالصلاۃ نال اللہ نے نماز دا بھی حکم دیتا ہے نال مینوں زکات دا بھی حکم دیتا ہے تے جدوں اے الفاظ سندا ہے تے اس تنکے نو پکڑ کے آکھدا اللہ دی قسم نے کہ تنکے دے برابر بھی نبی عیسیٰ دے بارے زیادتی نہیں کیتی فراخ دلی دا مظاہرہ کیتا ہے فراخ دلی نالوں نہ کافراں دیاں بھی گلاں سنیاں ہے فراخ دلی نال پیغمبر دے پروانے دا بھی پیغام سنیا ہے تے جدوں سینہ کھول کے فراخ دلی دا مظاہرہ کیتا ہے تے ہے کافر اللہ نے اسلام دی دولت نہ مالا مال فرما چھڑیا ہے اے جی سینہ اگر بندہ تے اے صفت اللہ نے میرے نبی نو ویسے ہی عطا فرمائی ہے اللہ فرماندے نے علم نشرح لک صدرک پھر میں کیوں نہ کہاں تلک الرسل فضلنا بعضهم علی بعض اللہ اکبر اللہ نے اپنے پیغمبر نو عظمت عطا فرمائیاں نے جس طرح فرمایا بعض نو بعض تے فقیت اللہ نے عطا فرمائی ہے تے میرے پیغمبر دی ذات کی ہے اللہ فرماندے نے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمته علیک ویہدیک صراطا مستقیما فرمایا میرے پیغمبر دی ذات ہوئے جڑی ذات بخشی ہوئی ہے نہ بچپن چ گناہ نہ لٹکپن اندر گناہ دیکھو اگر گل دی سمجھنا تے انج سمجھ لو اللہ جاندا ہے اللہ دا حکم کی ہے اگر بادشاہ بن گیا وقت دا خلیفہ تے وقت دا حاکم ہے میرے مالک نے فرمایا بادشاہ دے واسطے قانون بنایا ہے گناہ نہیں کرنا اگر کوئی ایم این اے ایم پی اے بندا ہے اللہ دا قانون ہے گناہ نہیں کرنا گناہاں دے قریب نہیں جانا اور اگر کوئی حافظ عالم دین حکم شریعت دا عیب ہے تے میرے پیغمبر دیاں واریاں آئیاں تے گناہاں نہیں فرمایا میرے محبوب دے ویڑے داخل نہیں ہونا بچپنا پاک لڑکپن پاک جوانیاں پاک میں قربان جاواں سیرت النبی اندر ایک واقعہ بڑا کمال دا میرے پیغمبر بچپن اندر مکے چ بکریاں چاڑتے سن تے ادو جڑے چند لڑکے چاڑتے ہیں نا بکریاں انہاں چوں ایک جنا آندا مکے گھراں چوں ساریاں دی روٹی لے کے جاندا تے نال مکے دے وچوں اگر کسے گھر اندر ادو کہہ جاندا سی مغلیاں اج دے دور اندر جنہاں نوں کہہ جاندا ہے کنجریاں انہاں دے گانے وغیرہ سنتے تے جاندے ایویں ایک دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں واریاں آ گئیاں ہیں میرے پیغمبر آئے نے پتہ لگا اج او مغلیاں ابو جہل دے گھر آئیاں نے میرے آقا علیہ مکے چ داخل ہوئے نے تے پتہ چلیا ارادہ کیتا ادھر جان دا اتفاق ایسا ہوا ہے میرے پیغمبر نو اوتے بازار چئی گلی چئی نیند آ جاندی ہے آقا لیٹے نے پتھر پہ ہے اودے تے سر رکھے ہے ایسی میرے پیغمبر نو نیند آئی ہے تے صبح سورج دیاں کرنا پیاں نے تے آقا دیاں اکھاں کھلیاں نے لیغفر لک اللہ اے میرے پیغمبر دا خاصہ ہے میرے پیغمبر دی عظمتاں نے ایک ہور انداز نال پیغمبر دا شان بیان کر دیواں اللہ جاندا ہے میرے پیغمبر دی ساتھ ہوے اگر نماز پڑھنا ہے جے پیغمبر دا خیال نہیں تے تیری نماز ہی نہیں خیال کیویں کرنا ہے نماز شروع کیتی ہے ہاتھ چکے نے تے خیال کے لیے انہیں آقا نے ہاتھ کتھوں تک اٹھائے نے زبان تو کی کیا ہے خیال آقا دا آ گیا ہے ان ہاتھ چوکلے نے تے ہاتھ بننا لگ گئے انہیں تے خیال لے انہیں کہ آقا نے ہاتھ کتھے بننے نے ان جدو قیام چ کھڑا ہو گیا ہے ان خیال لے انہیں کہ آقا دا خیال لے ہونا ہے ان آقا علیہ الصلوۃ والسلام نے زبان تو کیڑے کیڑے الفاظ ادا فرمائے نے اور رکوعے چلے ہیں پھر آقا دا خیال دل اندر لے آئے گا اور میں تے کہنا قیام ہوے رکوع ہوے سجدہ ہوے اگر مصطفیٰ دا خیال نہیں نماز فجر ہوئے ظہر ہوئے عصر ہوئے مغرب عشاء تہجد ہوئے نفل و نوافل ہون جنازہ ہوئے عید ہوئے جیڑی بھی نماز ہے اگر مصطفیٰ دا خیال نہیں تے اس بندے دی نماز ہی خیال پیغمبر دا ہونا ضروری ہے تے جے پیغمبر دا خیال آ جائے نا اللہ جان دو امام زینا جو نکل جاندے نے خطیب نکل جاندے نے امن ہی امن ہوندے نے اے اعزاز
میرے اللہ نے اپنے پیغمبر نو عطا تے قانون بھی بنایا کہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میں اپنے پیغمبر نو تواڈے لیے اسوہ حسنہ بنا چھڑیا ہے، یعنی ہر زندگی دا عمل دین دا جیڑا بھی کرنا ہے آقا دا طریقہ اپنانا ضروری ہے۔ آخری بات کرام دے گل مقامہ ایک ہور انداز میں دساں آقا دے مقام تے شان نو اللہ فرماندے نے وَإِذَا كُنْتَ فِيهِمْ وَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ، اللہ فرماندے نے سونیا میں قانون بنا چھڑیا ہے۔ کی قانون بنایا ہے؟ فرمایا سونیا جتے تو موجود ہوئے او مجلس اولیاء بھی ہوئے، مجلس اللہ دے ولیاں بھی ہوئے، مجلس جیسی بھی ہوئے، حتیٰ کہ مجلس نبیاں دی بھی ہوئے، اگر تو موجود ہوئے تیری موجودگی جو کوئی مسئلے تے کھڑا ہی نہیں ہو سکتا۔ اے بھی آزاد میرے مالک نے اپنے محبوب نو عطا فرمایا ہے، ایتھے آ کے سینے گھٹ لینے فراخ دلی دا مظاہرہ کریے۔ اگر کئی آقا دی ذات ہر جگہ موجود ہے، اللہ جاندا نمازاں آپ پڑھائیے، جمعے آپ پڑھائیے، نکاح آپ پڑھائیے، اللہ جاندا میرے پیغمبر دی گستاخی تے ایک جگہ مثال بھی قائم فرمائی۔ کیڑی مثال؟ فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ، نبیاں دے کولو عالم روح اندر جیڑا وعدہ اللہ نے لے آسی جدو میرا آخری نبی آ جائے میرے نبی دی اتباع کرنی، اپنی نبوت دا سکہ نہیں چھلانا، میرے آقا دا نو میرے آقا دی اتباع کرنی ہے، غلام بن جانا ہے۔ ان دنیا اندر دے ایسا منظر جیڑا ہے ایسے حالات سامنے نہیں آئے جدو میرا آج میرے پیغمبر جاندے نے اور مسجد اقصی دی اندر سارے انو جمع کر لے آئے، انہوں تھے نبی موسیٰ بھی نے، نبی ابراہیم بھی نے، نبی یعقوب، اللہ نے ویکھ لو قانون بنا کے دس بھی دیتا ہے میرے بندے بھلیکھی اندر نہ رہ جان، آقا دی ذات موجود ہوئے کوئی مسئلے تے کھڑا نہیں ہو سکتا۔ ہن سارے نبی 4-14 اکٹھے ہوئے ہوں نا، انہاں دے دل اندر ایک تڑپ ہوندی ہے شاید میرا نمبر لگ جائے، میرا لگ جائے تے میں قربان جاواں آقا دی عظمت تو۔ اج کیڑا اگے ہو کے امامت کراوے، کھڑا ہو کے اگے درگتاں پڑھاوے، تے جبرائیل سنے سخن سی لتا باہوں پکڑ آقا نو اگے چکیتا، فرمایا اے حبیب خدا دے اے تیرا ہی حق درگتاں پڑھا دے۔ پتہ چلیا وَتِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَىٰ بَعْضٍ، سارے رسولوں کو ود کر کے اگر اللہ نے عظمت عطا فرمائی ہے میرے تواڈے آخر سبا پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو آپ دی عظمت تو علاوہ زندگی ادھوری ہے، طریقے تو علاوہ سارے معاملات ادھورے نے۔ اللہ کو دعا ہے اللہ صحیح معنی اندر آقا دا غلام بنائے۔ سبحان ربک رب العزت عما